اویا سوہنے دے کمیاں دا کمی جو میں، میری اوقات کتنی بلند ہو گئی ہے۔ اویا سوہنے دے کمیاں دا کمی جو میں، میری اوقات کتنی بلند ہو گئی ہے۔ نعت لکھن پڑھن دا تاں چج کوئی نہیں، کوئی ادا بارگاہ وچ پسند ہو گئی۔ ہن اگر حاضر بیٹھے ہو تاں بولو سبحان اللہ۔ گج وج کے بولو سبحان اللہ۔ میرے توں بہت اعلیٰ پڑھن والے تشریف رکھدے نیں، علماء کرام تشریف رکھدے نیں، اک اک دا نام لواں، کافی وقت ہو جائے گا۔ اک بہت بڑا نام الطاف ایکو ساؤنڈ مووی دے اندر، اک بہت بڑا نام بھائی سلطان پومی صاحب، آپ دی محبتاں، آپ بھی جلوہ گر تے ست بسم اللہ۔ سارے احباب درود پاک نذرانہ پیش کرو۔ میں انشاءاللہ مختصر توں مختصر حاضری پیش کراں گا۔ صلی اللہ علیک یا رسول اللہ، وسلم علیک یا حبیب اللہ۔ مل کے پڑھیے، صلی اللہ علیک یا رسول اللہ، وسلم علیک یا حبیب اللہ۔ ہاں، دیوانے جو وی منگدے نیں، میرے سرکار دیندے نیں۔ دیوانے جو وی منگدے نیں، میرے سرکار دیندے نیں۔ دیوانے جو وی منگدے نیں، میری سرکار۔ جیہڑا جیہڑا منگن آیا اے، ہتھ اٹھا کے بولے۔ دیوانے جو وی منگدے نیں، میری سرکار دیندے نیں۔ دیوانے جو وی منگدے نیں، میری سرکار دیندے نیں۔ دیوانے جو وی منگدے نیں، میری سرکار دیندے نیں۔ دیوانے جو وی منگدے نیں، میری سرکار دیندے نیں۔ دیوانے جو وی منگدے نیں، میری سرکار دیندے نیں۔ کرم کردے نیں جس ویلے، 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 او نسلاں تار دیندے نیں۔ دیوانے جو وی منگدے نیں، میری سرکار دیندے نیں۔ دیوانے جو وی منگدے نیں، میری سرکار دیندے نیں۔ قسم رب دی، قسم رب دی، نبی دے ناں توں وک جاندے نیں دیوانے۔ سلطان پومی صاحب، اک شعر تہاڈی نذر۔ قسم رب دی، نبی دے ناں توں وک جاندے نیں دیوانے۔ قسم رب دی، نبی دے ناں توں وک جاندے نیں دیوانے۔ او کجھ وی کول نہیں رکھدے، او کجھ وی کول نہیں رکھدے، او سب کجھ وار دیندے نیں۔ دیوانے جو وی منگدے نیں، میری سرکار دیندے نیں۔ دیوانے جو وی منگدے نیں، میری سرکار دیندے نیں۔ دیوانے جو وی منگدے نیں، میری سرکار دیندے نیں۔ جدوں وے بے وفا دنیا مینوں وکھیاں وکھاؤندی اے، جدوں وے بے، کمال ساؤنڈ، الطاف ایکو ساؤنڈ، اللہ پاک سلامت رکھے۔ جدوں وے بے وفا دنیا مینوں وکھیاں وکھاؤندی اے، جدوں اے بے وفا دنیا مینوں اکھیاں وکھاندی اے۔ دلاسے پیار دے مینوں، دلاسے پیار دے مینوں، تے میری سرکار دیندے نیں۔ دیوانے جو وی منگدے نیں، میری سرکار دیندے نیں۔ دیوانے جو وی منگدے نیں، میری سرکار دیندے نیں۔ سلامت رہیں، بہت مہربانی۔